اب میں شیخ کے حکم سے صاحبزادہ صفی الرحمن ربانی حفظہ اللہ تعالی کو چند اشعار پیش کرنے کے لیے دعوت دیتا ہوں کہ وہ آئیں، چند اشعار پیش کریں۔ سمیع الرحمن ربانی محترم جناب حافظ محمد حنیف ربانی صاحب کے صاحبزادے۔ دعا فرماؤ اللہ پاک ساڑھے سارے دی اج دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول فرما کے ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنائے۔ بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نال پیار نال پڑھیا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دے نال چند اشعار پیش کرانگا۔ شاعر کہندا ہے سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، ذرا محبت نہ کہو سبحان اللہ، ایک باری ذرا خوش ہو کے کہو سبحان اللہ۔ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، جس دیا انگیلا جس دیا انگیلا چانے آسمانی چیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، جس دیا انگیلا چانے آسمانی چیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دا چہرہ مبارک کیڈا سونا بنایا ہے، اس مکھڑے نو جو تک لیندا، اس مکھڑے نو جو تک لیندا، انہوں اپنا ہوش نہ رہندا، انہوں اپنا ہوش نہ رہندا، مٹھیاں گلاں مٹھیاں گلاں ہیں نشیمہ دے ویر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا۔ اللہ پاک کے سامنے ایک دعا کرنے لگا تے دعا بڑی پیاری ہے، دعا بڑی پیاری ہے، جنوں جنوں دعا پسند آئے نا سارے مل کے آمین آکھیں آجے۔ اللہ سونا اے کرم کماوے، اللہ سونا اے کرم کماوے، ساڈے خواب وچ سونا آوے، ساڈے خواب وچ سونا آوے، اللہ سونا اے کرم کماوے، ساڈے خواب وچ مدنی آوے، ساڈے خواب وچ سونا آوے، اکھیاں پکھیاں اکھیاں پکھیاں سونے دی تصویر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، او دا مکہ شہر پیارا، او دا مکہ شہر پیارا، او دا طیبہ اکھیاں دا تارا، او دا طیبہ اکھیاں دا تارا، اور کیا پتہ نے کیا پتہ نے زمزم دی تاثیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا،
سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا جس دیا انگیلا چانے اسمانی چیر دیا سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا ماشاءاللہ جزاکم اللہ خیر اللہم زد فزد یہ تھے صاحبزادہ سمیع الرحمن ربانی صاحب حفظہ اللہ تعالی